اللہ دا بیجا ہویا پیارا مہمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا اللہ دا بیجا ہویا پیارا مہمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا غفلت دے اندر رہ کے کردا آرام رہو غفلت دے اندر رہ کے کردا آرام رہو رزق خدا دا کمدا صبح تے شام رہو رزق خدا دا کمدا صبح تے شام رہو رب کو ناراض کی تو رب کو ناراض کی تو بڑھ کے انسان سونا کیتی تیاری میں دے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا اللہ دا بیجا ہویا پیارا مہمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا قدرانہ کی تو بندیاں آئے مہمان دیا قدرانہ کی تو بندیاں آئے مہمان دیا خبراتا لگ سن اگو سونے دے شان دیا خبراتا لگ سن اگو سونے دے شان دیا دنیا ہے فانی بندیا دنیا ہے فانی بندیا فانی جہان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا اللہ دا بیجا ہویا پیارا مہمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا نیک مہینہ رب دا تے تو مکلے دا کھڑے نیک مہینہ رب دا تے تو مکلے دا کھڑے رب کو مانا گن بندیا تے کو جاگے دا کھڑے رب کو مانا گن بندیا تے کو جاگے دا کھڑے قسمت ہو سی تا مل سی قسمت ہو سی تا مل سی دل وچ ارمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا اللہ دا بیجا ہویا پیارا مہمان سونا کیتی تیاری ویندے ماہ رمضان سونا اللہ دا بیجا ہویا